بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اوہ جیہڑا بچے دی ویڈیو نہیں مشہور ہوئی، پولیس والے دے نال، اوہ آہندا ساڈے پنڈوں ایہہ ککڑیاں چوری کردے نیں، شاہواں دے منڈے تے نائیاں دے منڈے۔ تے اوہدے کول اینکر آیا تے سوال اوہدے کول پچھدا، "کون سے سکول جاتے ہو؟" بچہ پنجابی بولن ڈیا تے اوہ سوال اردو چ پچھ رہیا۔ تے بچہ اگوں آہندا، "کھوتی سکول۔" کیونکہ اوہ سرکاری سکول جا رہیا، پنڈ دے غریباں دا بچہ ہے نا۔ تے اوہ بچے نے بالکل صحیح گل کیتی ہے، جس سکول چ ماں بولی نوں قتل کیتا جاندا ہے، اوہ کھوتی سکول نیں۔ ایہہ ایچی سن، لاہور گرامر، ایہہ بیکن ہاؤس، اصل چ کھوتی سکول ایہہ نیں۔ سرکاری سکول وی کھوتی نیں، اوتھے اردو سکھائی جاندی ہے، انگلش سکھان والے وی کھوتی سکول نیں، اور ایہہ ساڈی قوم نوں کھوتا بنا رہے نیں، اور دنیا چ کھوتے ترقی نہیں کر سکدے۔ ہنس نہ بولن بولی کاں دی، میں کیوں چھڈاں بولی ماں دی۔ او یار ہنس جیہڑی، دنیا دا کوئی جانور دوجے جانور دی بولی نہیں بولدا، ہر جانور اپنی بولی بولدا ہے۔ تے تہانوں کھوتے بن چکے ہو یار، کی بنا دتا اوہناں نے سانوں؟ کھوتیاں توں وی اگانہہ لنگھ گئے آں۔ اوہ بچہ، اک کڑی تھلے کہہ رہی سی، بچہ کڈے اعتماد نال فر فر بول رہیا پنجابی۔ تے جیہڑا بچہ وی اپنی ماں بولی بولدا ہے، اعتماد نال فر فر بولدا ہے۔ ہن ایہہ بچہ سکولے جائے گا نا، ہولی ہولی تسی ایہدا اعتماد ختم کرو گے، فیر انگلش چ جا کے فیل ہوئے گا، فیر ایہہ بچہ کہے گا، "کاش میں پڑھ جاندا۔" ایہہ کر رہے ہو تسی ساڈی قوم دے نال۔